پھولوں کی رانی، بہاروں کی ملکہ، تیرا مسکرانا غضب ہو گیا۔ نہ دل ہوش میں ہے، نہ ہم ہوش میں ہیں، میرا دل سے لگانا غضب ہو گیا۔ واہ جی واہ، اردو دا گانا تینوں آندا؟ ہور کی؟ اچھا۔ داترا مل گیا؟ واہ جی واہ، تے چنگا کیتا اے، مڑ تاں اپنا لازا لگسی۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ آ انہاں دے جانور ویکھ کترا کھاندے۔ ایان نوں سکھلائی جیہڑی ہے نا، داترے نال شتالا وڈھن دی کرواندا پیاں۔ تے اینوں شوق بڑا پشوآں نوں پالن دا، پشوآں دی سیوا کرن دا۔ سکولوں آؤندا ہے تے انہاں دے پٹھے۔ اچھا۔ تھوڑا جیہا ایں رکھنا، ایتھے تھلے نہیں رکھنا۔ تھلے وی رکھنا تے مڑ اینوں ایں آپ پلے چھکنا۔ جے آیا ستا ہویا، ادھرلا ہتھ آپے ایں اندر آ، ایں کر کے ایں مارنا، ایں کر، ایں۔ آ وی۔ اے وی۔ اے وی۔ اے وی۔ غصہ کیتی کھڑی پئی، مینوں پٹھے جیہڑے نا، او کھا لین دے۔ اچھا۔ ہاں، ویکھ۔ بھائی، میرے کول پٹھے نہیں چاون۔ اوہ، آوازاں کیویں کڈھدی پئی؟ جاویں، جاویں۔ ویکھیں چک وی نہ مار لے۔ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی، دیکھ رہے نے پچھے پٹھے جیہڑے ہن نا کھیتاں چ، اے پہنچیا ہاں محمد ایان تے میں۔ آلی جیہڑی نا ایتھے سٹ دتی اے ڈھیری دے اتے تے محمد ایان ریڑھی صاف کر رہیا۔ صاف کرن توں بعد اسی اج پٹھے وڈھنے نے اس بنے دے نال نال۔ اس بنے دے نال نال پٹھے وڈھنے نے تے وڈھنے کیویں؟ داترے نال۔ ایان آہندا ہے بھئی ابو داتری نال لیٹ ہو جاساں تے داترے نال وڈھیے، تے داترا سانوں منگنا پونا ہے، جا کے منگنے آں۔ جے اگر سانوں داترا مل گیا تے اج تہانوں وکھاؤنے آں بھئی ایہہ کس طرح پٹھے وڈھیندے نے۔ داترے نال وڈھے ہوئے پٹھے جلدی پچھلا لاؤ ہو جاندا ہے تے جلدی چارہ وی پورا ہو جاندا ہے۔ تے اگر داترا نہ ملیا تے فیر سانوں لیٹ ہو جاسی۔ تے محمد ایان بڑیاں فرمائشاں کردا ہے، بڑی خواہش رکھدا ہے۔ تے چلنے آں، چل کے اتھوں پرویز کول چل کے منگنے آں داترا۔ ساڈا پرائمری سکول چک دادن، اتھے نہر تے اسی آ چڑھے آں۔ بکرے جیہڑے نا بیٹھے نے شتالا کھا کے، تے نہر دا پانی جیہڑا ہے نا بالکل سک گیا ہے، بندی ہوئی ہوئی نہر نوں۔ داترا مل گیا؟ واہ جی واہ، تے چنگا کیتا اے، مڑ تاں اپنا لازا لگسی۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ آ انہاں دے جانور ویکھ کترا کھاندے۔ بھوں وچ پا کے تے کترا آپدا ٹائم نہ پائے۔ ایدوں نہ چلیے۔ ایدوں آ جا اس پاس۔ اوراں آ جا، ایدوں آ جا۔ ایدوں آ جا، انہاں لے آ جا۔ آ جا، آ جا، پرویز ہوراں لے۔ باجیا وی، آ جا اس پاس۔ منہ وی رگڑے ہوئے کوئی نہ۔ پتہ نہ۔ پتہ نہیں کی مڑو نہ وڈھے ہی نہ۔ یا توں وڈھ گیا؟ ہاں۔ نہیں یار، نہ وڈھے کریں میں۔ پتہ تاں ہی مڑ۔ ٹریا سا۔ داترے دا ول میں ہولو ہولو تینوں سکھائیساں۔ ول کوئی وی ہے نا، او آہستہ آہستہ ول آندا ہے کم دا۔ نہیں، نہیں، پٹھے خراب نہ کریں۔ ہن بھجا جاندا ہے بھئی میں ابو توں پہلے پہلے جا کے کوئی تھبی کو وڈھ لواں۔ لوپر کے نہ سٹیں۔ ہاں محمد ایان، صحیح وڈھدا پیا۔ داترا ہولا اک بھارا۔ مائی پیر تے وی اسے ہی سنبھال کے۔ لے بھئی محمد ایان تے میری بانہہ بن گیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او پچھلے پاپیاں نوں ہی مار لے کر۔ ویری گڈ یار، ویری گڈ۔ لے بھئی، اے تینوں میں پچھلے سال سکھایا۔ ہیں؟ توں تے صحیح پٹھے وڈھدا پیا ماشاءاللہ۔ ویکھیں یار، ویکھیں آرام نال۔ پیر لے نہ چھکیاں۔ ایں، ٹھیک ہے، ٹھیک ہے، اس طرح۔ لے بھئی، محمد ایان تے بھئی کمال دا بندہ۔ دل کردا سارے وڈھاں۔ ہاں۔ زیادہ تھلوں نہ وڈھیں، کیوں جی مڑ مگروں پھٹسی چرکا۔ اتوں تے وڈے ہوئے ہوئے نا۔ تھوڑی جیہی اولا ہتھ چا کے رکھ۔ محمد ایان نوں میں ول سکھاندا پیاں بھئی پٹھے کس آئی، اس طرح۔ اولا ہتھ چا کے رکھسیں نا، ایں ولیٹ کے ایں لیندا اور تھبی ہلے، ایں تھوڑا جیہا ٹھیرو وڈ، تھوڑا جیہا۔ ایتھے تھوڑا جیہا تھلو وڈ، تھوڑا جیہا نیواں رکھ کے ایں۔ ایتھے۔ ایں تھوڑیاں پٹھیاں نوں گھتیا، تھوڑیاں نوں، تھوڑیاں نوں۔ ایں۔ ایتھے شاباش۔ محمد ایان نوں سکھلائی جیہڑی ہے نا، داترے نال شتالا وڈھن دی کرواندا پیاں۔ تے اینوں شوق بڑا پشوآں نوں پالن دا، پشوآں دی سیوا کرن دا۔ سکولوں آؤندا ہے تے انہاں دے پٹھے پانی ٹائم نال انہاں نوں لاندا ہے، پانی پیویندا ہے، پٹھے گھندا ہے۔ تے یا پٹھے ویکھے سو، ابو پٹھے تھوڑے پین، میں کہیا چل وڈھ لیائیے۔ تے داترا منگ کے لے آندے سو مانی ہوراں کولوں، اے انہاں دا گھر ہے۔ تے پٹھے ہن مڈھوں شروع کر۔ اے آپاں اے ساری پا تھائیں لے چلنی توڑ تائیں۔ توڑ تائیں؟ ہاں، ریڑھی بھر کے لے چلیے۔ ہاں، ٹھیک۔ آہو۔ تھوڑا اک تھبی توں لاہ لا، مڑ میں وڈھساں۔ تے مگروں توں لدی جاویں۔ ہاں؟ اے وی ٹھیک۔ ہاں، اک پاس لا لا۔ اک پاس لا لا، ہاں، خالی تے لدنی۔ ایں سوہنے کر کے، سوہنے کر کے وڈھسیں نا۔ ویرو، ہر کم دا ول جیہڑا ہے نا، ڈھنگ آنا چاہیدا ہے، کیوں جو کسے ٹائم بندہ کدیں وی ہوندا ہے، کم وگ جاندا ہے یا کوئی بندہ لیٹ ہو جاندی یا بندے دی طبیعت خراب ہو جاندی، تے بچے مگروں پٹھے وڈھن والے جیہڑے نا، ہون جوگے ہو گئے نیں ماشاءاللہ۔ اللہ زندگی کرے محمد ایان تے محمد فیضان دی۔ مٹ ہیٹھ یار، غلط وڈھے نیں۔ اٹھ گیا نا؟ ہاں، اٹھ گیا۔ ویکھ تینوں میں آکھیا ہولو ہولو، آہستہ آہستہ، کوئی وی ہے نا ڈرائیونگ کرنا، اے ہن ڈرائیونگ توں سکھ رہیا ہے داترے دی، ہیں؟ نہ کر یار، بی اے۔ کھوتی لیاؤں ہے؟ ہاں۔ پٹھے کھادے کھڑے؟ او پٹھے اتے سٹ لئیں۔ تے پراں پٹیشن دے وچ وی لگسیں آرام نال، ہیں؟ آؤ ویکھ۔ اے کی؟ پتہ نہیں، پتہ نہیں کی سو۔ اے کی کردی کھوتی؟ اے غصہ کیتی کھڑی پئی، مینوں پٹھے جیہڑے نا، او کھا لین دے۔ اچھا۔ ہاں، ویکھ۔ بھائی، میرے کول پٹھے نہیں چاون۔ اوہ، آوازاں کیویں کڈھدی پئی؟ جاویں، جاویں۔ ویکھیں چک وی نہ مار لے۔ لے، نہیں، تینوں آہندی ایان نہ، نہ، ایان نہ، ایں آہندی۔ ہاں؟ اوئے، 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 ڈر گیا۔ چل، ایں کر، میری گل سن، میری گل سن۔ اونوں کھڑیا رہن دے، کھاون دے پٹھے۔ تے او جیہڑے پٹھے نیں، انہاں تھبیاں بنا لا اتنی دیر نوں۔ بھئی، او مگر پاپے شاپے کونج لیسیں نا، تھبیاں بن جاسن۔ تے تھبیاں توں بعد جیہڑا ہے نا، اتے مڑ تھبیاں چا چا کے لدی آویں، اتنے نوں پٹھے کھا لیسی۔ ہاں، تے میں کو وڈھنا۔ کہ سجے لدنے نیں؟ چل، او رسے نوں کھول مڑ۔ ٹاہلی دے نال کھول نا۔ بچکار کے، بچکار کے۔ ہاں، کھایا، کھایا، کھایا۔ کھایا، کھایا، کھایا۔ کھایا، کھایا۔ ہاں، کھایا۔ ہاں، کھایا۔ پیار کرو، پیار کرو، پیار کرو۔ نہیں، موڑ لا۔ اگوں ہی موڑ لا۔ موڑ لا، موڑ لا۔ محمد ایان تے کھوتی دی جیہڑی ہے نا، انہاں دی بازی بڑی لگدی ہے۔ انہاں دا پیار ہی بڑا ہے۔ تے اے آون دے، آون دے، ریڑھی نوں تھلے آون دے، آون دے، تھلے آون دے ریڑھی نوں۔ ویکھ لے، اتنا ڈرائیور ہے بھئی ریڑھی سڑک توں ہی تھوڑے سانوں چ موڑ لینی۔ گل کر۔ لے بے۔ کھوتی نوں نا اگلی تھبی تے چھڈیں، داترے آلی تے۔ کیوں جو اولیاں تھبیاں دو توں چا کے اتے لد لویاں۔ آون دے، آون۔ آون دے۔ داترا چا لا تے تھبی اس تے چھڈ، کیوں جو اس شتالا کنا۔ کھایا، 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 کھایا۔ ویکھے نا اونوں تقریباً دو اک مہینیاں بعد پٹھے ملے ہن اے ایتھے۔ تے او پچھلی مٹھ مل ہی لیا۔ میں ہن گول نہ کر، میں وڈھنا۔ آہستہ آہستہ داترا اگے گدے دے منہ تے ماردا پیا۔ جا، او پٹھے چائی لیا تے میں وڈھنا۔ ویرو، ہن میں تھوڑا جیہا شتالا وڈھ لواں۔ محمد ایان مگروں لد کرسی۔ تے اج اسی تقریباً سال توں بعد داترے نال پٹھے وڈھنے۔ تے اے جیہڑے بوٹے ہن نا، اے اساں ٹھل دتا ہے بی، تاکہ اگلے سال سانوں بی وی ضرورت ہے، زیادہ اساں برسیم گڈنی ہے۔ تے بی گھر دا ہووے تے مڑ اوہندے وی فائدے ہوندے ہن، نال لکڑاں وی بچ جاسن۔ کچھ تیل کڈھا کے اس بی the پشوآں نوں دینا ہے۔ تے محمد ایان پچھوں پٹھیاں دی جیہڑی نا لد کردا پیا ہے۔ تے ماشاءاللہ سوہنے وڈھے سو۔ ویکھ لا، سال توں ول نہیں بھلیا، ہیں؟ چلو، اللہ خیر کرسی۔ ہن میں تھوڑے وڈھ لواں، توں مگر لد کیتی آ، کونج کے، سارے پٹھے کونج کے سوہنے کر کے۔ آپاں ویور نوں وکھانا ہے بھئی ٹک صاف ہے، اساں کوئی پاپا مگر نہیں چھڈیا۔ ٹھیک ہو گیا۔ آہو۔ ول مینوں ایان بھلیا کھڑا ہے۔ اچھا۔ او ہور وی لگدا پیا، مڑ سال بعد جو آپاں داترے نال وڈھدے پئے آں۔ ہاں۔ داترا چنگا آیا ہولا جی، ہیں؟ بڑا ہے بعد آ۔ ایویں گل ہے۔ داترے تے وڈھے ہوئے مگروں لاؤ وی جھبدے ہوندا ہے۔ ہاں، ہاں۔ میں تھویاں بنائی جانا، سجے لدی جا۔ چلو ٹھیک۔ آہو، نال نال بنے تے وڈھ لینے آں۔ تے جیہڑے گوبھن دے بوٹے دے نال ہن، ہاں۔ اے مڑ آپاں پاپے دے بعد چھل لیساں۔ گڈی ہے جیہڑی گڈی، ہاں۔ یا سکوٹر ہے، ہاں۔ اوندا، اور گل سن۔ ہاں۔ ہن مثال ہے بھئی سکوٹر ہے۔ اچھا۔ اوندا تینوں ول سکھایا تے آیا۔ ہاں۔ کھوتی ریڑھی چلاون دا تینوں ول سکھایا تینوں آیا۔ ہاں۔ ہن کلا لے کے جا سکنا ہے کھیتاں وچ۔ آپے ہی ول۔ سکوٹر تے توں کدے ہی نہیں جا سکنا۔ ہاں۔ اے داترے دا وی ہر چیز دا ول سکھنا پوندا۔ اچھا۔ میری گل سن، گل تے سن۔ گل سن۔ تے ہر چیز دا ول سکھنا پوندا۔ ڈگدا پیا توں، میرا گل سن۔ ہر چیز دا ول سکھنا پوندا۔ اچھا۔ اے ہن یکدم تینوں ول نہیں آنا۔ آہستہ آہستہ آنا۔ اے ویکھ نا، میرے کول وی حالی صحیح نہیں وڈھیندے پئے۔ اچھا۔ تے جیہڑا نا، کل نوں توں ہور ٹھیک وڈھسیں، اج نالوں کل ٹھیک وڈھسیں، پرسوں ہور ٹھیک وڈھسیں۔ دو تن دن توں وڈھے تے بس آپے توں آیا، داترا لے کے پٹھے لے کے چلا گیا۔ اے یکدم جیہڑا پراں ہوئے، کوئی وی ول ہے نا۔ ہن ڈگدا پئے پٹھے۔ نہ یار، اے تیلا تیلا نہ کر۔ یار، توں کھلوا رکھیا۔ تھوی تے انا ہی بنانی پوندی۔ گدیاں کوں نہ چا۔ گدیاں کوں نہ چا، گدیاں کوں کھاون دے گدیاں نوں۔ گرمیاں جسے آنیاں نا، اس اتنے اک وڈھے ہوئے پسینہ ویکھی ہوندا۔ ہاں، او ہے۔ ہیں؟ او تاں ہے۔ ہن او نویاں بیٹریاں والیاں داتریاں نکلیاں نیں، او باہ کے ایویں کیتی گیا تے پٹھے وڈھی گئی۔ او مچ دے گئیاں۔ ہاں۔ ہاں۔ او وی آ جاسن ہور 6 مہینے تائیں اپنے کول۔ اے وی پہلے باہرلے ملکاں چ ویندے ہاسے اے چیزاں۔ اچھا۔ ہاں، تے ہن اتھے آ گئیاں نیں۔ واہ۔ مطلب کہ باہرلے ملک جیہڑی پہلے شے آوے، او مڑ اتھے آندی۔ ہاں۔ چین والے پہلے کردے نیں۔ ہن مینوں ویہندا رہو۔ میری درجات کیویں آئے؟ آہ ہتھ جیہڑا نا، آہ ہتھ، ایہہ تھوڑا جیہا اتاں رکھنا اچا۔ ادھرلے ہتھ نوں ایں بھوانا، ایں کر۔ اس طرح داترا وگدا۔ تینوں ڈھنگ دسدا۔ آہ ویکھ، آہ ہتھ جیہڑا نا ادھرلا، اچھا۔ تھوڑا جیہا ایں رکھنا، ایتھے تھلے نہیں رکھنا۔ تھلے وی رکھنا تے مڑ اینوں ایں آپ پلے چھکنا۔ جے آہ ہتھ اتاں ہویا، ادھرلا ہتھ آپے ایں اندر آ، ایں کر کے ایں مارنا، ایں کر، ایں۔ آہ وی۔ اے وی۔ اے وی۔ اے وی۔ اے وی۔ اے وی۔ آہ میرا پیر پچھلا پیچھا رکھنا، اس نوں نوانا تھوڑا جیہا گوڈے نوں۔ آہ۔ تے میں تینوں ڈرائیونگ سکھا رہیا اج۔ پٹھے جیہڑے نیں چارہ وڈھن دی، کھیتاں دے وچ اینوں ڈرائیونگ سکھا رہیا۔ ہر شے دی ڈرائیونگ ہوندی۔ جس دن ول آ گیا اس ڈرائیوری دا، اس توں آپے ہی وڈھ کے لایا نے۔ اچھا۔ ہاں۔ چل صحیح۔ صبح آیا بھاویں شام نوں آیا، وڈھے گدے نوں چھڈ دتا، داترے نوں چار داترے مار کے تے اتے سائیڈ تے آ دا۔ اچھا، اک ہور بڑا رب دا کرم۔ آپاں نوں تقریباً 2 سال ہو گئے نیں چینل چلائے نوں۔ ہاں جی۔ فیضان ولیج ولاگ 555۔ ہاں جی۔ پہلا جیہڑا ولاگ بنایا ہا نا، پہلی ویڈیو، اوہ داترے تے پٹھیاں دی ہے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے ماشاءاللہ ویکھ لے کتنے کامیاب ہوئے آں پشوآں دی دعا نال، جیہڑی پشوآں دی آپاں خدمت کیتی ہے گنگ مال دی۔ اے ویکھ۔ جے تھوڑے جیہے رہ جاون، انہاں نوں تھوڑے نوں مڑ داترا مارنا، ایں کر کے وی اوہ تھبی تے آ جاون تیلے۔ اے اس طرح کر کے وڈھنے۔ آ جا اتھے بھلا لا۔ ہائے۔ اے فرقیا۔ آ کدھر جاؤں اے؟ کدھر جاؤں اے؟ اے توڑی لون جاندا پیا 50 والی پول تے۔ ایتھوں انہاں دی توڑی او سیلاب دے پانی نال لڑھ گئی آئی نا۔ ہیں مما دیاں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ویکھ لے۔ اک، دو، تن تھویاں لا دتیاں توں، ہیں؟ واہ۔ پیر اولے نوں اگاں نہیں رکھنا، اولے پیر نوں پچھے رکھنا۔ ایتھے۔ ویکھے نا، اولا ہتھ نہیں نا چایا، اتوں لپری گیا۔ تھوڑا جیہا اولا ہتھ چا کے رکھ۔ ایں۔ ایتھے، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ اٹھ گیا؟ اٹھ لا میں بھائی۔ پتہ کی مائی، ایہہ حوصلے دا کم ہے۔ ہولو ہولو ایہہ کم ہوندا۔ پچھلے میل کے لد لئیے، مڑ اگوں ہتھ وی لا لیساں، ہیں؟ پانی دی پیاس تے نہیں لگی؟ نہیں، نہیں۔ اے اس بنے تائیں وڈھنے آں۔ آ جیہڑے ڈاکا پٹھ لے ہن بنے تے۔ ابو جی۔ ہاں جی۔ میں اتھوں کدھر مڑنا نہیں۔ ہور؟ بیک لے جانا۔ بیک لے جاسیں؟ ہاں۔ نہیں جانی بیک۔ بیک نہ دے تے گل ہے۔ کھوتی پٹھے کھاندی پئی تے کھوتی اج بڑے غصے چ آئی۔ دبے بیک جاسی، جاسی اج۔ کونج کے مائی، کونج کے۔ پچھلے پاسے پھٹی دے نال لاویں نا دو تھبیاں۔ او تاں لائی، ہن مڑ جا لا۔ آ، اولے پاسے تھبی بالکل لا نال پھٹی دے۔ کونج کے مائی، اے کپڑا کی دئی؟ لے کپڑا لایا، اوندے وچ مگری نال سٹ لینے آں مائی۔ ہاں، اتھوں چایا نے۔ ہاں، اتھوں بچا لیندا۔ اور لایا کپڑا اوندے وچ جوڑ کے لایا، چلیے یار۔ ویکھے حالی گدے غصہ کردی۔ اے ویکھ کی کرنا۔ آ جیہڑی تھبی ہے۔ ہاں۔ ہاں؟ ہاں۔ اے، تے آ جیہڑی گدے دے اگوں پئی۔ آ دو تھبیاں پا نا کپڑے چ۔ اتے رکھ لئی تے پچھلے دو تھبیاں دی گٹھری بن۔ بلکہ کپڑا اتے سارا پا ساں، مڑ تے او کھلردے نہ ہی۔ پاسے تے ڈگ پئے۔ ہاں، پاسے تے نہ ہی ڈگدے۔ کنیاں رہ گئیاں؟ چار۔ منٹ مار، منٹ مار، منٹ مار، منٹ۔ کوئی گانا ہی سنائی رکھ نال۔ کیہڑا؟ کوئی۔ کوئی کیہڑا بھائی کوئی؟ آمدا تے نہیں۔ کیہڑا ہے؟ او پھولوں والا سنا جا۔ آ پھولوں والا؟ ہاں نا۔ منٹ مار۔ پھولوں کی رانی، بہاروں کی ملکہ، تیرا مسکرانا غضب ہو گیا۔ نہ دل ہوش میں ہے، نہ ہم ہوش میں ہیں، میرا دل سے لگانا غضب ہو گیا۔ واہ جی واہ، اردو دا گانا تے نہیں آمدا۔ اور کے؟ اچھا۔ ہاں، اتلے پاسے توں نا ریڑھی مانڈ کے لا دے پاسے توں، جیہڑے لمکے کھڑے نا، ہاں۔ او ڈگ نہ پون جاندیاں تاں۔ ابو جی، میں لد لینا۔ ہاں۔ تے توں جیہڑا داترا دے مانی ہوراں دا۔ دے آواں؟ ہاں، میں پچھوں اترے جے ٹک تے ہتھ ہی مارساں، مڑ جیہڑے تیلے پین او کونج لیساں۔ چلو ایویں کر۔ ایویں صحیح۔ ایویں کر۔ چلو محمد ایان آہندا ٹھیک آہندا بھئی اے توں دے آ داترا، تے میں جیہڑا نا پٹھیاں دی لد کر لیساں، میں ہن داترا دیون چلیاں۔ داترے نے پٹھے لین وڈھ، محمد ایان لد کردا پیا۔ تے میں وچوں وچوں جا رہیا داترا دیون۔ مانی ہوراں کول داترا لیا۔ ہیں؟ نہیں، بس اتھوں ہن میں دیر نہیں۔ اتنے کو ٹک جیہڑا نا وڈھ لیا ایہنے، باقی دے انہاں دے کھڑے نیں پٹھے۔ تے اس بنے توں اوروں اوروں انہاں مل خریدے نیں۔ جنہاں دا داترا ہا، انہاں نوں داترا دے کے میں واپس آ گیا۔ ہاں مما دیاں، صحیح لاد لے نی۔ ویکھ لا، اپنا ہی ماشاءاللہ ٹک بڑا سوہنا ہو گیا ہے۔ سوہنے کر کے تو لدے نیں پٹھے۔ نہیں، نہیں، صحیح دسنا ہے۔ گدھیں بھلا تینوں لکن دیندی؟ ہن گدھیں کیویں موڑسیں؟ کیویں؟ بیک سارے پٹھے ڈگ پونے نیں۔ کر کے ویکھ لا۔ اچھا، بنھ لا۔ بس گھنا نہ چھک، ہور داتری چھکی گئی یار۔ ابو جی۔ ہاں؟ آپاں دے تے پٹھے مکے آئے۔ ہاں۔ آپاں تاں لونا ہے۔ ہاں۔ تے ڈگے ریڑے والے کیوں لگے؟ اوہ ڈگے والے پتر، صبح صبح ہوندی ہے نا، سردی ہوندی، دھند ہوندی۔ ہاں۔ تاں کر کے اوہ صبح نالوں اس ٹائم جا کے سیکنڈ ٹائم وڈھ لیندے نیں بھئی صبح صبح بڑی سردی ہوندی ہے، سردی دے وچ پٹھے نہیں وڈھیندے ٹھیک۔ لے بھئی ویرو، محمد ایان بڑی ضد کیتی کھڑا ہے بھئی جتنے ٹک تے پٹھے وڈھے نیں نا، تے کھوتی جیہڑی نا، ایہہ آہندا بھئی میں بیک ہی لے جانی ہے۔ میں آہنا بھئی سدھی ایں پراں ٹپا لا بنے توں، آہندا بھئی نہیں، اودے نہیں، میں ایتھے ہی اسے ٹک تے بیک لے جانی۔ تے آپاں ویہنے آں بھئی ایہدی ڈرائیونگ دا اج کمال بھئی کی کردا ہے، کھوتی ریڑھی دی ڈرائیونگ ٹھیک آندی سو یا نہیں آندی سو۔ تے محمد ایان جیہڑا نا کھوتی ہن اسے ٹک تے بیک کرن لگا۔ اچھا، بنے تے وی ٹائر نہ چڑھے تے اودے پٹھیاں لے وی نہ وڑے۔ ٹھیک ہو۔ فیر توں ڈرائیور ہے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ لو جی، محمد ایان ضد کیتی آئی تے ہن بیک کرو اے کھوتی نوں، پچھاں بیک لے جاؤ اے کھوتی نوں پچھاں پچھاں۔ پچھاں ڈک نہ بھنی۔ یار، ایتھے ایں موڑ لا، میں تاں نہیں نکر اچ۔ لے بھئی، محمد ایان آپ دی ضد دا پکا ہے۔ اے ویکھ۔ پچھاں کھوتی نوں جیہڑا نا۔ لو جی، بیک کر لئی سو بڑی آسانی نال۔ Very good. توں ڈرائیونگ، کھوتی ریڑھی دی ڈرائیونگ ہی توں پاس ہو گیا۔ لے بھئی ویرو، کھوتی ریڑھی دی ڈرائیونگ وچ ایہہ پاس ہو گیا۔ تھوڑے جیہے سن دے وچ، ٹائراں دے سن دے وچ کھوتی نوں پچھے بیک کر کے تے ایہہ موڑی کھلوتا ہے۔ تے ہن چلے آں اسی واپس گھر۔ آون دے، آون دے، آون دے۔ چڑھنے اتے؟ ہور اتنا کو ٹک وڈھ لیا، نال نال اک ریڑھی دا پاتھ لاہ لئی تے کھوتی ریڑھی ہن سڑک تے لا دتی۔ تے کنک ماشاءاللہ ٹھیک کھڑی ہے۔ کیوں محمد ایان؟ کنک اپنی ٹھیک کھڑی۔ بس 15 کو دناں تے پانی اک ہور لیساں تے نسر جاسی۔ ہیں؟ آہو۔ میں ہی بیٹھ جاواں؟ بیٹھ جانے آں یار، مڑ تلے نہیں ڈگدا۔ ہیں؟ چڑھ بم۔ ایہدے اتے مینوں پٹھیاں دے اتے محمد ایان بٹھا دتا ہے تے آپ کھوتی ریڑھی دی ڈرائیونگ کر رہیا۔ جاون دے، اگوں چڑھائی ہے، جاون دے۔ ہاں، جاون دے، کھلا ہو کے، کھلا ہو کے، کھلا ہو کے، کھلا ہو کے جاون دے، کھلا ہو کے جاون دے، کھلا ہو کے جاون دے، جاون دے، جاون دے، جاون دے، جاون دے، جاون دے۔ کھلا ہو کے جاون دے، کھلا ہو کے جاون دے، کھلا ہو کے۔ ہور کالی ٹھیک ہے؟ جاون، جاون۔ ویکھ لا، ایان۔ پشو آوازاں ویکھ لگا۔ آ، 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 کھویا، کھویا، کھویا۔ کھویا، کھویا، مینوں گیٹ کو روڑا دے لین دے، روڑا دے لین دے۔ روڑا دے لین دے، روڑا دے لین، کھویا، کھویا۔ جاون، جاون، جاون۔ اگر رسا چھک لا۔ آ مٹھی، آ مٹھی، آ مٹھی، آ مٹھی۔ لو جی ویرو، اسی ایہہ پٹھے لے کے تے خیر سلامتی گھر پہنچ آئے آں۔ کھوتی محمد ایان نے چھوڑ دتی، ہن میرا کم جانے تے کھوتی جانے۔ صرف اوہدی ذمہ داری ہے ڈرائیونگ کرن دی۔ ڈرائیونگ اس ٹھیک کر کے گھر پہنچا دتی۔ اج دے ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔